ابو بکر دا بچپن نبی پاک دے نال گزری آئی، لڑک پن آمینہ دے لال دے نال گزری آئی، جوانی نبی پاک دے نال گزاری ہے۔ نبی پاک احد دے میدان اندر، ابو بکر بھی احد دے میدان اندر، نبی پاک بدر دے میدان اندر، ابو بکر بھی بدر دے میدان اندر، نبی پاک خندق دے میدان اندر، ابو بکر بھی خندق دے میدان اندر، نبی پاک مکے اندر، ابو بکر بھی مکے اندر، نبی پاک مسلح تے، ابو بکر بھی مسلح تے، نبی پاک بیت اللہ دا طواف کر رہے نے، ابو بکر بھی طواف کر رہے نے۔ ہجرت کی تھی ابو بکر نے آمینہ دے نال مل کے، مکے تو مدینے دا سفر کیتا ہے نبی پاک دے نال ابو بکر نے۔ آمینہ دے نال جس جگہ تے بھی جاندے ابو بکر نال، نبی پاک گلی اندر، ابو بکر بھی گلی اندر، نبی پاک بازار اندر، ابو بکر بھی بازار اندر۔ آج بھی نبی پاک مزار اندر تے ابو بکر بھی نال مزار اندر۔ کل قیامت دا دن ہوئے گا، نبی پاک نے فرمایا جب لوگ اٹھ کے اللہ والے جان گے نا، سب تو پہلے میری قبر کھولی جائے گی، ابو بکر میرے نال اٹھے گا۔ سبحان اللہ، ابو بکر نو نبی پاک تو الگ کر کے دے بکھاؤ، کون کر سکتا ہے؟ آج بھی ابو بکر نبی پاک نے نال ستے نے۔ کل قیامت والے دن میدان محشر اندر ابو بکر نبی پاک دے نال ہونگے، حوض کوثر تے بھی نال ہونگے تے جنت وچ بھی نال ہی جان گے۔